اج دا بیٹا لگا حضور دے غلام دا حضور دے صحابی دا بیٹا گا کہ ابے کو میری گال دے نال تکلیف نہ پہنچے پوچھ کے پیا گال کرے دے ابا اجازت ہوے تے ایک گال کرے دا ابے اجازت نہیں دیے آپ دا بیٹا فرمائے دے ابا جان فلانی جنگ تو کو یاد ہے فرمائے دے جی بیٹا میں کو جنگ یاد ہے بدر دا مقام تسا مسلمانے دے گروہ دے نال آوے تسا سونے نبی علی پاسو آوے میں اون ٹائم تک کلمہ اجا نہ پڑھیا گا میں کافر علی پاسو گامی سونا تسا جنگ دے دوران میرے سامنے آ گئے ہو لیکن میں تلوار چلیں ہوئے تلوار روک گئی میں سوچے بھی کو سامنے میرا ابا کے میں کیویں تلوار چلاواں لیکن حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی وفات صدقے آپ دی محبت صدقے آپ دی ہر ادا صدقے حضور دا ایو جیاں یار فرمائے دے بیٹا اگلی گال رب وجہ میری بھی سن کے تے اپنی گال تا کر دیتی ہے میں تیرے سامنے آیا تے تلوار نہیں چلائی لیکن اللہ دا قرآن دی النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه وامهاتهم اگر میرے سامنے میرا بیٹا تو ٹائم آ بنی گا میری اکھی تے کو نہیں لکھا اگر میرے سامنے تو آ بنیا میں تلوار روکا نہ چلا دیواں گا میں تیری گردن کٹ چھوڑاں گا انہیں رو کے عرض کریں دے فرمائے دے ابا میں بیٹا گانی کیا تہاڈا پیار میرے دل وچ کہیں کیا میرا پیار تواڈے دل وچ نہ آوے ہا فرمائے دے جت حضور دی ذات ہے اٹھ اولاد نہیں تھی سکدی جت میں کو سونے نبی دی ذات ہے جت میں کو آقا دا پیار ہے جت میں کو آقا دی محبت ہے میرا پتر تیری محبت نہیں تھی سکدی تیرا پیار اٹھ نہیں تھی سکدا اگر تو میرے سامنے آوے ہا تو میں تلوار نہ روکاں گا میں گردن تے چلا دیواں گا کیونکہ میں حضور دے نال ہاں میرے محفل حضور دی وچ ہاں میں یہ چیز کو نہ دیکھا گا میرا پتر میرے سامنے آ گئے میں تو قرآن دی آیت تے عمل کراں گا جب تک تساں اپنے گھر والے کولوں نہیں اپنی اولاد کولوں نہیں حتیٰ کہ اپنی جان کولوں بھی زیادہ سونے دے نال پیار نہ کرے سو اس وقت تک تساں پکے مومن بن بھی نہیں سکدے میں نہیں آدھا